APNS دی گھناؤنی سازش بے نقاب ہو گئی اے تے میڈیا مالکان دے سیٹھ مافیا نے اوہی کم کر وکھایا اے جیہڑا سپ نوں ددھ پیان والے نال سپ کردے نیں۔ APNS دے سیٹھاں نے حکومتی اشتہارات وچ کمی دا بہانہ بنا کے عام صحافی کارکناں دا انھے واہ معاشی قتل شروع کر دتا اے، جیہدے خلاف پنجاب اسمبلی دے سامنے تمام صحافتی تنظیماں نے جوائنٹ ایکشن کمیٹی دی چھتر چھاویں بھرواں احتجاج ریکارڈ کروایا۔ ایک ہیں، ہم سب ایک ہیں، ہم سب ایک ہیں۔ ایس موقعے تے صحافی لیڈراں دا آکھنا سی کہ APNS دے مذموم مقاصد کدی وی کامیاب نہیں ہو سکدے تے صحافی کارکناں دے چلھے ٹھنڈے کرن دی سازش کسے صورت کامیاب نہیں ہون دیاں گے۔ میں تاں بڑا سمپل سادہ جیہا پیغام دیاں گا، PBA اور APNS جس قدر ظلم و ستم تے آئی، اوہ اپنا ظلم بند کرن۔ ایہو ای ورکر اے جیہدی وجہ توں اوہناں دا سلسلہ کاروبار چلدا اے۔ اج اوہ ارب پتی ہوئے نیں صرف ایس ورکر دے کم دی وجہ توں۔ اگر ورکر نہیں ہوئے گا تاں فیر ٹی وی وی نہیں ہون گے، فیر اخبار وی نہیں ہون گے۔ اوہناں نوں عقل دے ناخن لینے چاہیدے نیں اور ایہہ جیہڑے غریب لوک جنہاں نوں بے روزگار کردے پئے نیں، بے روزگاری دا سلسلہ روکنا چاہیدا اے اور جیہڑے لوکاں نوں ہن تک برطرف کیتا جا چکا اے، اوہناں نوں واپس نوکریاں تے بحال کرن فوری طور تے۔ صحافی رہنماواں دا ایہہ وی آکھنا اے کہ APNS ولوں چھوٹے صحافی کارکناں دے معاشی قتل واسطے بنائے جان والے سرکاری اشتہاراں دے بہانے وچ وی کوئی حقیقت نہیں۔ میں تے سمجھنا کہ ساری ڈرامے بازی اے، ایہدے چ حقیقت کوئی نہیں۔ میڈیا مالکان دا نہ کوئی بجٹ گھٹ ہویا تے نہ میڈیا گھٹ ہویا۔ ایہہ صرف ورکراں نوں انتقامی کارروائی دا نشانہ بنان واسطے اور گورنمنٹ نوں پریشرائز کرن واسطے ایہہ ڈرامہ رچایا جا رہیا اے۔ اونا ای میڈیا، اونے اشتہارات نیں اور میں سمجھنا کہ کارکناں نوں اس سلسلے چ ڈٹ کے مقابلہ کرنا چاہیدا۔ بہت شکریہ۔ پنجاب اسمبلی دے باہر ہون والے صحافیاں دے ایس احتجاج وچ صحافی لیڈراں تے کارکناں دی وڈی تعداد وچ شمولیت دسدی اے کہ APNS دا ٹولا کیویں صحافی کارکناں دا لہو نچوڑ رہیا اے تے ہن ایہی وجہ اے کہ صحافی کارکن اک مٹھ ہو کے APNS دے سیٹھاں دے خلاف تحریک چلا رہے نیں۔ میں صحافتی جیہڑے اداریاں دے مالکان نیں اور خاص طور تے PBA نوں ایہہ اطلاع کرنا چاہنا واں کہ جیہڑے صحافیاں دا تماشا بنانا چاہندے سن، اوہ صحافی ورکر اوہناں دا تماشا پوری دنیا دے سامنے بنا کے رکھ دین گے اور اوہناں نوں چاہیدا اے کہ فوری طور تے جیہڑے برطرف کیتے گئے صحافتی ورکر نیں، اوہناں نوں بحال کرن اور اوہناں دی جیہڑے بقایا جات نیں اور جیہڑی تنخواہاں دی مد چ کئی کئی ماہ دیاں تنخواہاں نیں، اوہدی ادائیگی کرن۔ ادروائز تسی اج دا مظاہرہ دیکھ لتا اے، جیہڑا لاہور جوائنٹ ایکشن کمیٹی نے کیتا اے، جیہڑا لاہور پریس کلب دی زیر نگرانی بنائی گئی اے۔ اسی اس جوائنٹ ایکشن کمیٹی دے زیر نگرانی انشاءاللہ مالکاں دے نال دما دم مست قلندر وی کراں گے اور اپنے مطالبات وی منظور کراواں گے۔ ایہہ احتجاج نے اج ثابت کر دتا اور مالکاں نوں اک ٹھوس اور بڑا ای سخت میسج دے دتا وا کہ اگر اوہ اس طرح دیاں ڈرامے بازیاں کرن گے کارکناں دے واسطے، کارکناں دیاں جیہڑیاں جبری برطرفیاں کیتیاں جا رہیاں، تے اوہناں نوں ایہہ دیکھنا پئے گا کہ ایہہ اوہناں دے دفاتر نوں تالے وی لاؤن واسطے تیار نیں اج لوک۔ صحافی کارکناں دا اج دا احتجاج دسدا اے کہ ہن APNS جیہیاں تنظیماں دے گرد گھیرا تنگ ہو رہیا اے تے اوہ ویلا دور نہیں جدوں کارکناں دی محنت دیاں روٹیاں توڑن والے سیٹھ مافیا نوں وی اک اک پیسے دا حساب دینا پوے گا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔